کر اولیاء دے دربار تے نہیں جانا چاہیے، شرک ہے۔ اب میں کہا ظالمہ شرک کس وجہ تو ہے؟ اولیاء اللہ دے نیک بندیاں دے دربار تے جانا شرک ہے، تے یہودی دے ملک جو تے ٹھوٹھا منگن واسطے جانا کیڑی قرآن حدیث دی ہے تے چاہے کھولتے مینوں بھی دسنا ہے۔ میں کہا میں اللہ دے قرآن کو ثابت کرنا، رب دا قرآن فرماندا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا۔ پاک ہے اللہ جڑے اپنے محبوب نو لے گیا سیر کرائی رات تو رات۔ میں پوچھنا وا مسجد اقصی دے ارد گرد رب فرماندا برکتاں رکھیاں نے، تو برکتاں کیڑیاں سن؟ بولو اغیار دی کتب دا والا دے میں چستاں ہوئے اشرف علی تھانوی مطبع جو باندہ وڈیرا دارلوم جو باندے چھپن والا، وہ اپنی کتاب نے لکھتا ہے بارکنا حولہو، اساں برکتاں رکھیاں نے مسجد اقصی دے ارد گرد۔ وہ کیدیاں برکتاں نے، کادیاں برکتاں؟ اتھے انبیاء کے میدان ہیں، سرکار نے اتھے بھی حاضری دیتی ہے، بولتے نہیں جی حضور نے۔ جب میرے معمول صلاۃ السلام نے انبیاء دے میدان تے حاضری دیتی تو سرکار نے حاضری دیتی تو ساڈا حاضری دینا تو پھر سنت بن گئے ہیں، بنے ہے کہ نہیں؟ اپنی نہیں اغیار دی کتب جو حوالہ دیواں تے چستاں وے۔ میں کہنا ملا اپنے وڈیرے اپنے مجدد اشرف علی تھانوی دی تفسیر پڑھ کے ویکھی، جے نہ سمجھ آئی تے میرے نال چلی، میرے استاداں کول بیٹھ کے تینوں میں سمجھاواں گا۔